دیکھو علم وچ کمی آئی جنہیں امیر قاسم دی شادی دی روایت لکھی ہے پہلے سن گنو فخر الدین ترہی عالم دا کیا نام ہے انہاں دی کتاب المنتخب والمراسی مرثیہ دی جمع مراسی اے او کتاب اس عالم کو وڈی سین خواب چاکھا آئی میرا حکم ہے حسین دے مصائب تے کتاب لکھ تو یہ کتاب لکھی مخدوم حسین دے حکم نال گئی ہے اس دی روایت تے بحث دی گنجائش ہی کوئی نہیں دوجا ایک عالم علامہ باقر مجلسی دا ہم زمان ہے باقر مجلسی کو 400 سال ہو گئے ہوں اس عالم دا نام ہے سید ہاشم بہرانی انہاں قرآن دی تفسیر لکھی ہے البرہان صاحب جواہر الکلام علامہ محمد حسن نے لکھا ہے پوری شیعیت دے علماء عالمی دو جڑے سب تو بڑے عادل ہیں یا مقدس اردبیلی ہے یا ہاشم بہرانی ہے جڑا سب تو بڑا عادل ہے شیعہ علماء انہاں اپنی کتاب مدینۃ المعادل ہے شہزاد امیر قاسم دے حق دی روایت لکھی ہے تریجا ایران دا عالم ہے اے او عالم ہے جڑا حبیب ابن مظاہر دا شاگرد ہے شیخ جعفر شستری پورے پاکستان دے وچ پنجاب دے لوکل علماء دا استاد علامہ سید محمد باقر نقوی ولد گل محمد شاہ نقوی آف چکڑا لے اے 1918 جڑا چکوال مناظرہ ہویا ہا محمد باقر نقوی وچ موجود ہے محمد باقر نقوی دے دو استاد ہیں جگرامہ ہندوستان دے شریف حسن تے شریف حسین اے ابو شاگرد ہیں جعفر شستری دے انہاں اپنی کتاب وچ لکھا ہے حبیب دے شاگرد عالم بھئی مہندی ٹھیک ہے امیر قاسم دا عقد ہوئے کتنے ہو گئے بولو بولو فخر الدین ترہی ہاشم بہرانی جعفر شستری مفتی جعفر حسین مرحوم دا ایک استاد ہے ہندوستان مولانا سید ابو الحسن اس دا ایک پتر بہت بڑا عالم سید علی نقی نکن جنہاں قرآن دی تفسیر لکھی ہے فصل الکتاب مفتی جعفر حسین جڑا نہج البلاغہ دا ترجمہ کیتا ہے نا اس ترجمے تے علی نقی نکن دا 50-60 صفحے دا حیران کن علمی مقدمہ لکھا ہوئے علی نقی نکن اردو زبان میں جڑی شہدائے کربلا تے کتاب لکھی ہے ان دا نام محاربہ کربلا محاربہ کربلا نکن لکھے کربلا امیر قاسم کا عقد ہوا